For watching, don't forget to like, comment, share and subscribe only on Al Rahman Digital Channel. کرتے نے تلوار لبدی نہیں لبدیاں ایک یہودی دے ہاتھ دے اندر حضرت علی دی تلوار انہوں پھڑ لیا. حضرت مولا علی نے انہوں پکڑ کے جناب کیا ایک تلوار میری ہو کہنے لگا نا جی میری ہے. حضرت علی دی عاجزی ویکھ انکساری ویکھ حضرت مولا علی نے انہوں نال لیا انہوں لے کے وقت دے قاضی شریف دی عدالت دے اندر آ گئے. حضرت علی ہوتے کھڑے ہوئے نے جتے مجرم نو کھڑا کیتا جاندہ ہے یعنی جتے ساری دنیا کھڑی ہوتی ہے عدالت دے کٹہرے دے اندر ہوتے میرا علی کھڑا ہے. حضرت علی ہوتے کھڑے نے کیونکہ تسی ہے عدالت دے اندر مسلمان اسلام دے اندر کوئی امیر غریب نہیں کوئی چھوٹا وڈا نہیں سارے برابر نے. اللہ حضرت مولا علی شیر خدا ہوتے عدالت دے کٹہرے دے اندر کھڑے نے گل بات شروع ہوئی. قاضی صاحب نے پوچھا علی جی یہ تلوار اگر تواڈی ہے تے کو گواہ پیش کرو. فرمایا حسن یار میری گواہی پیش کرنا. قاضی صاحب نے کہا نا جی نہ تواڈا بیٹا ہے ایدی گواہی قبول نہیں کیتی جائے گی. اللہ حضرت علی فرماندے نے اپنے غلام نو فرمایا گواہی پیش کرنا. غلام کہنے لگا غلام نے گواہیاں دتیاں. قاضی صاحب کہنے لگے انہاں کیا جناب غلام دی گواہی تے ادھی ہوندی ہے اے تے غلام دی گواہی بھی نہیں منی جائے گی. حضرت علی فرماتے نے دے علاوہ میرے کول گواہیاں کوئی نہیں. ادھر قاضی بھی حیران ہے ادھر جناب سارے عدالت چ بیٹھے بندے حیران نے. ادھر یہودی مقابلے چ ادھر وقت دا خلیفہ مقابلے چ بڑا حیران کن کیس چل پیا ہے بڑا حیران کن معاملہ چل پیا ہے. حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ جناب والا فرمان لگے میرے کول کوئی دے علاوہ گواہیاں کوئی نہیں. قاضی صاحب نے کیا حضرت علی نو پیارے علی جی امیر المومنین جی اے پھر تلوار سے بندے دیئے اے دی تلوار فیصلہ او دے حق چ سنایا جا رہا ہے. تے یہودی جڑا ہے او بھی بڑا حیران ہویا ہے بڑا حیران ہویا کہ مسلماناں دی عدالت تے میں غیر مسلماں تے بابا انصاف کیویں دا انصاف ہو رہا ہے. ادھر جناب والا جڑے ویلے نے ویکھیا نا تے اونچی آواز نال کہنے لگا اور لوگو گل سن لو اللہ دی قسم ہے اے تلوار حضرت علی دی تلوار ہے اے تلوار مولا علی دی تلوار ہے. میں تے صرف چیک کرتا سا پیا کہ مسلمانہ دی عدالت دا چرچا بڑا سنے ہے اے تے انصاف بڑا ہوندا ہے. میں تے چیک کرتا سا پیا کیویں دا انصاف ہوندا ہے. ایک پاسے امیر المومنین ایک پاسے عام بندہ وہ بھی غیر مسلم بندہ پر میں آج اینا متاثر ہویا اینا دی انصاف تو مسلمانہ دے ترازو تو اینا متاثر ہویا اینے اعلان کیتا. حضرت علی نو کہنے لگا آندہ پیارے علی جی آج میں نو اپنے آقا دا کلمہ پڑھاؤ تے آقا دا غلام بنا لو. ہائے ہروایا اپنے آقا دا غلام بنا لو کلمہ پڑھ کے حضور دا غلام بن گیا ہے. اے حضرت علی دا کردار ہے حضرت علی دے دور دا انصاف ہے. ہونیا گلہ بڑی آنے وقت قلیل ہے انشاءاللہ پھر کدے وقت لگا تے گل کرانگے اس موضوع تے. اللہ کو دعائے اللہ پاک سانو صحابہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے. ہر کام کے دعوت دین دین دی اندر صحابہ اکرام دے عمال نو ویکھ کے عبادات نو ویکھ کے سخاوتاں نو ویکھ کے اللہ سانو صحابہ دے نقش قدم تے چلائے اور اللہ پاک سانو دنیا آخرت دی کامیابی نصیب فرمائے. آخر دعوانا ان الحمدللہ.